کیوں نہیں چلدا آدھا کیوں نہیں چلدا اپنی جگہ تو ہٹیا ہے اپنی جاتے چاچا شمر نو کھڑا کیتا ہے آدھا جڑے والے میں تیر نو چھک دینا نا او سامنا خیمہ حال ویندا ہے ازاداروں آدھے دی نکی جی بھینے جڑی سر تے قرآن رکھیاں دی پئی نمار اپنا تیر ویکھ میں اجڑی دا ویر ویکھ مرحبا بھائی تھوڑا جی تیاری کرے حوصلے نال بھائی امو تے ماتم کرن رہا حوصلے نال آدھی پئیے اپنا تیر ویکھ میں اجڑی دا ویر ویکھ محمدی شریعت آدھی سمر دے حیوان نہیں ماری دے آدھا میں جو آدھا پیا تیر مار ماتمیاں دوجی وری نشانہ بنایا ساتھ کمیاں تیر زمین تے جھڑ پی آئے آدھا ہون کیوں ہاتھ کمیاں تے تیر کیوں جھڑ گئی بغیرت آدھا کیویں تیر چلاوا مینوں شبیر دے ہتھاں تے خیبر والا علی نظر آندا ہے تیر میرے تو نہیں چل اللہ دے کو جیوں جے تیر مار فوج بغاوت کر ویسیا ذکر دی عزتی قسمیں بندہ گناہ دی معافی منگے جڑا ہائے نہ کرے پوچھے تے ایک باری سوچے تے صحیح اپنے آپ نال کیڑا گناہ ہویا جو میں ماتم ہی نہیں کیتا تے میں ہائے بھی نہیں کیتی ہم ماتمی داراں تریجی واری نشانہ بنایا ہاتھ کمیاں تیر زمین تے جھڑ پی آئے آدھا ہن کیوں ہاتھ کمیاں تے تیر کیوں جھڑ گئی ماتمیوں بے غیرت آدھا کیویں تیر چلاواں آدھا جڑے والے ہن نشانہ بنایا میرے تیر دے سامنے کسے والے رسول آؤندے کسے والے بطول مرحبا کیا بات ہے بھائی جائیاں دے کاجو نہیں دیاں دے پردیوں نہیں علی دیاں ارشد رنگلا نہیں اس وقت اپنے انو کوئی نہیں روندا جی کرا میں نو کرا کسے والے رسول آؤندہ ہے کسے والے بطول آؤندی ہے کسے والے رسول آؤندہ ہے کسے والے بطول آؤندی ہے کسے والے رسول آؤندہ ہے کسے والے بطول آؤندی ہے ڈیرے آلے جملے جو جملے واسے میں آکھیا ہے بندہ گناہ دی معافی منگے جڑا ماتم نہ کر سکے چاچا جی جڑے والے آکھیا کسے والے رسول آؤندہ ہے کسے والے بطول آؤندی ہے شمرادہ نہ گھبرا آدھا میں تریاں اکھاں کے ہاتھ رکھ دا آدھا تو نے یاسین پڑھ کے تیر مار بھاویں رسول نو لگے بھاویں بطول نو لگ مرحبا کیا بات ہے بھائی کیا بات ہے دھیاں دے پردے سلامت ہونی جائیاں دے کاجو نہیں تھوڑی جی منزل ودا میں بادشاہ دے جھولے دی شبی منگاواں ماتمی داروں کتے دے بچے نشانہ بڑھایا خیمے دے دارتی علی دنوں پیوے دیائی رباب دی آوازی آج پتہ لگے میرے پیو میرے داج تیر کمان کیوں رکھائی ماتمیاں اندر گئی ہے تبرکات اللہ صندوق کھولے آئے بچوں تیر کمان چاہے خیمے دے دارتی آکے گوڑی لائیے اور مل دی گردن دا نشانہ بڑھایا ہے جی میں جو فضا ویدی پہ آئی حقل مار کیا دیئے زینب جل دیا رباب جنگ تے جوڑ گئی صدقے بھائی تھوڑا جا میار بلند کر تھوڑی جی منزل ودا جلدیاں رباب جنگ تے جوڑ گئی علی دی دھی بھج پئیے حقل مار کے دی رباب جنگ لڑنی ڈسا کینی دی امراؤل کیس دی بی بی آدھی من ڈسا میں کینی دیاں حیدر قرار دی بی بی آدھی ہون ڈسا پیو تیرا بہادر یا میں اجڑی دا آدھی تیرا بہادر بی بی آدھی پیو جو میرا بہادر عورتاں تے جنگ واجب ہویا غازی پیچھے میں آپ لڑ دیوا اکبر پیچھے رکیا ہویا قاسم پیچھے کلثوم لڑ دی مرحبا بی بی آدھی پتر بچانی میں بچا دنیا میں اشارہ کرا شبیر دے ہتھا تو چاواں تیری جھوڑی چھپاواں پتر نو وطن لے جاویں اے دی داڑی ویکھیں اینو سیرے پاویں رباب دی آوازی نہیں سن ایو جا لکھ اسگر ہوئے تیرے شبیر تو قربان کر چھڑا ذاکری جملے ایسا کونی جڑا تو نہ سنیا ہوئے جس بندے نو شبیر دے پتر دا درد سر چاوے تے ویکھے میرے پاسے ماتمیاں حسین فرمایا میں تیر انداز پیو دی دھیاں میں جان دیا دا نشانہ اصغر نہیں حسین زینب دی آوازی رباب جنگ نہ لڑ پتر نو نصیحت کر حقل مار کیا دی ولال گردن سدھی کر تیر پیو نو لگ ویسیا اپنے پیو دیا تلیاں تو دیا ہے اپنے قاتل دیا کہ چگ پا گیا دے میں پانی منگیا ہے تیرا مجرم میں بے جرم چان زہرا دا اور اکشست صحیح دھیاں دے پردے سلامت ہونی جائیاں دے کاجونی علی دیاں دھیاں ارشند رنگ لانی ماتمیوں چل گیا تیر ایک بند میں نے یاد آگے ماتمیوں
اے او بند جا کمبر صاحب بند پڑے آئی ایک مومن موالی ماتم کردہ شہید ہو گیا ماتمیاں جڑے ویلے تیر چلے آئے شبیر کیڑا کام کیتا ہے اور ڈیرے آلیا تیر چلے آئے شبیر کیڑا کام کیتا ہے شاعت سے پتر دا آئے امو چمیاں کچھ اتھرو سیاد دے ڈول گئے تے علی اصغر سمجھیا اے پانی آخری وین بھائی سلام ہے تیری عظمت نو سلام ہے تیرے نہ تھکن نو آخری وین کرن لگا ایسے بانتے بادشاہ دے جھولے دی شبی لائے آوے ماں تے پیو اصغر دفنایا ذرا بھی مجلس تے فرق نہیں پاؤن لگا پہلے بندت اللہ کے آخری حلالی تک بول کے جواب دے سر ہلا کے نہیں بھائی زبان ہلا کے 10 محرم نو رباب تے شبیر اوکھا علی اصغر دفنایا دفن رہا یا کوئی نہ بولو حسین دا واسطہ رہا یا کوئی نہ ماتمیاں 11 محرم دا دن چڑھیا 71 سرنے دے تے بلند ہوئے شمرہ دے منو چاہی دے جس 9 لاکھ نو روایا ہے ایک بغیرتا دے منو انعام دے میں اصغر دی ماں تے پیونو ٹبیاں دے نال اٹھ دیاں تے باندیاں ویکھے آئے ماتمیاں دا دار ہوئے نا گھوڑے منگائیں نو تے بغیرت بٹھائیں اونا دے ہاتھے سوا سوا گا چون جالے نیزے نہ پائیں آدھے نیزے زمین چمارو جتھیوں سیاں پہلا پوسی ہیں ماتمیاں قطار گھوڑیاں دی آگئی اتے بغیرت بہ گئے انہاں نیزے مارنے شروع کیتے ہیں لایا قرآن میرے سارت رکھ نیزے زمین تے نال لاندے پہ ماد جگر تے لاندے پہ جڑی سڑیاں خیمیاں چھ بہدی پہ آئی ماتمیاں ایک بغیرت نیزہ مارے آدھے رک جو میرا نیزہ بھاری ہو گیا ہے ماتمیاں چند رباب دا قسمت دا نیزے دی نوک تھی آیا ہے جی میں جو رباب بہدی پہ آئی تو وین کر کیا دیئے پیا فجر دا تارا آیا چڑھ سیا اصغر پہ مرگ بلے سن بولی معمول مطابق پترانو پہیا ماما دے سن لوری روکیا دیئے تیرے اٹھن دا ویلا میں کو یاد مرحبا مرحبا دنیا دے پردے سلامتوں نہیں ماتمیوں اصغر نیزے تے برامد ہوئے ہیں شمر بھاج پی آئے اصغر نو نیزے تو لہ لے آئے فوجان دی آوازی کی دے چلنا ہے آدھا میں اصغر دا سرطن تو جدا کرنا ہے آدھا نے کتھے کرنا ہے آدھا بھاج جاؤ میرے نال آؤ تیرا کو پتھر دا جگر تے نہیں میں رباب دے پتر دی شہادت پڑھا تیری ہائے بھی باہر نہ آوے ایک ہی میں ہو سکتا ہے تم ہی ماتمیاں تے میں بھی ماتمیاں اصغر نو لے کے شبیر دے کول آیا ہے شبیر دے سینے تے سٹی آئے 11 خنجر تے 11 تلوارہ شمر دے سامنے آئی آئے ایک بغیرہ تا دا میرے خنجر نہ سر جدا کر دو جا دا میری تلوار نہ سر جدا کر تو ماتمیاں تے میں بھی ماتمیاں پردے چ اصغر دی ماں تشریف فرمائے اصغر دی ماں پرسا لینا یہ میں بھی پرسا دینا ہے اتنا سفر کر کے تو تم ہی گھر چھڑ کے بیٹھی ہیں تو بیٹھی ہیں تو پرسے واسطے ہیں میں پن کے وین کرن لگا لیکن اس وین تو پہلا میں اصغر دی ماں نو اصغر دا پرسا پیش کرن لگا اصغر دی ماں نو میں اپنے منہ دا ماتم پیش کرن لگا میرا ہاتھ نہ نپیا ہے منہ دا ماتم کردہ بندہ مریا کوئی نہیں ہے اتو میں وین کر سا میں منہ دا ماتم پڑھنا ہے تو سر دا ماتم کرنا ہے ماتمیوں گال یاد رکھے نہ کہ سر کی میں جدا کرنا ہے خنجر بھی ساڑھے کول تلوارہ بھی ساڑھے کول آدھے خنجر تلوارہ چالو میں سر جدا نہیں کرنا اصغر دی ماں میں حقیر دا پرسا قبول کری ماتمی آدن خنجر تلوارہ چالو آدن سر کی میں جدا کرنی ماتمیاں کتے دا بچہ ہس کی آدھا پیا یہ دی ہاتھ دینا مروڑ کے گردن لے ویسا ماتم اصغر دا جی کرا میں نو کرا یہ دی ہاتھ دینا ربابہ دی پیا یا جاوے لالے اصغر لایا بات سادھ شبی اللہ یا سنگ ہائے جھولا تیرا جھولا کیوں رتے گیا ہے بات صدقے میں باری جام ہائے آجا بلال یا سنگ
ہائے آ جاوے سنگے ہائے جھولا تیرا جھولا او میں صدقے صدقے میں صدقے جاواں او میں صدقے ہائے آ جاوے لالے اسے رنیے سے روکیا دیوے اسگا محرمان ہائے سنگت نمادی چھوڑ او میں صدقے جاواں شالا اصغر دی ماں قبول کری شالا اصغر دی ماں راضی جاوی او میں صدقے جاواں او میں صدقے سنگت نمازی چھوڑی بسم اللہ کرا روکیا دیا جاوے لالی اسے ہائے ماتم کردہ رونا ماتم کردہ ہائے جھولا تیرا جھولا کیوں او میں صدقے